الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ہو کے قربان اسی مار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. ہو کے قربان اسی مار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. صبح شام آقا دا دیدار ملیا رج رج مدنی دا پیار ملیا. صبح شام آقا دا دیدار ملیا رج رج مدنی دا پیار ملیا. ستے ہوئے چیر سڑے گئے ہیں کھل آمنہ دے لال جدوں گئے سانو مل. چھڈیا نہ کلمہ بلال سنے دا چھڈیا نہ کلمہ بلال سنے دا ہر ویلے رکھ دا خیال سنے دا دل وچ رکھ دا خیال سنے دا. کافراں نے لا چھڈے پورے پورے ٹل آمنہ دے لال جدوں گئے سانو مل. ہو کے قربان اسی مار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. سب کچھ آقا تے نثار کیتا ہے کئی واری خالی گھر بار کیتا ہے. سب کچھ آقا تے نثار کیتا ہے کئی واری خالی گھر بار کیتا ہے. کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل آمنہ دے لال جدوں گئے سانو مل. ہو کے قربان اسی مار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل. آمنہ دے لال جدوں گئے سانو مل. کعبہ کھلوایا سونے عمر جوان کعبے وچ ہوئی پھر گج کے اذان. کعبہ کھلوایا سونے عمر جوان کعبے وچ
ہوئی پھر گج کے اذان کافراں دے گئے سی ایوان سارے ہل کافراں دے گئے سی ایوان سارے ہل آمنہ دے لال جدوں گئے سنوں مل ہو کے قربان اسی مار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سنوں مل۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم شیخ مولانا وقاص صاحب حفظہ اللہ اور برادرم مولانا سجاد البشیروی صاحب، بھائی عثمان ریاض صاحب، جتنے نوجوانہ نے آج دے اس پروگرام واسطے محنت کوشش کاوش کی تھی، اللہ تعالیٰ تمام دی محنت قبول فرما لے۔ اور میری جماعت دے نامور خطیب سرمایہ اہل حدیث محترم برادرم مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ تشریف فرمانے، اللہ تعالیٰ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے۔ اور جماعت دے بہت بڑے عالم دین، شکا عالم دین محترم مولانا نواز چیمہ صاحب حفظہ اللہ، بڑا ہی جاندار نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت، بالخصوص آپ دی بنات مطہرات دے حوالے نال گفتگو فرما رہے سن۔ اللہ تعالیٰ حضرت شیخ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ احباب ذی وقار، میرے ذمے جماعتی احباب نے جو موضوع لگایا وہ ہے عظمت صحابہ، شان صحابہ، سیرت صحابہ رضوان اللہ علیہ مجمعین۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین و عظیم ہستیاں نے جڑے اسلام دے، قرآن دے، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے آئینی گواہ نے۔ آج ساڑھے معاشرے اندر بڑا اس چیز پہ زور دیتا جا رہا ہے، کچھ رافضی اسلام دشمن صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی مخالفت کردے ہویاں کدی انہاں دے امام تے ضرب لان گے، کدی انہاں دے کردار تے ضرب لان گے۔ انہاں دی ساری کوشش صحابہ دے خلاف نہیں، دین اسلام دے خلاف۔ انہاں لوگاں دی صحابہ نال کوئی ذاتی دشمنی نہیں ہے، اس صحابہ دے متعلق اس طرح دے بکواسات کر کے اصل دے وچ انہاں لوگاں دا مشن ہے اے اسلام دشمن لوگ نے، اے اسلام دے خلاف طاغوتی طاقتاں کام کر رہی ہیں۔ انہاں دا مشن اصل چاہے کہ لوگاں نو صحابہ دے بارے بد زن کرو، لوگاں دے دل اندر وہم پیدا کر دیو، صحابہ تے لوگاں دا اعتماد ختم ہو جائے۔ جدوں یہ ہو جائے گا تو دا نتیجہ کی نکلے گا؟ کیونکہ سارے اسلام دے گواہ پیغمبر دے صحابہ نے، قرآن اور حدیث مبارکہ دے راوی پیغمبر دے صحابہ نے۔ اگر لوگاں دا انہاں تو اعتماد اٹھ گیا تو سمجھ لو دین ختم ہو گیا۔ کیونکہ جدوں لوگاں دے ذہن بن جائے گا کہ صحابہ معاذ اللہ استغفر اللہ انہاں دے ایمان ناقص ہیں، یا انہاں نے دین دا کام ہی نہیں کیتا، یا انہاں تے اعتماد ختم ہو گیا، تو پھر لوگ کہیں گے قرآن دا کیڑا یقین ہے، بھی تے صحابہ ہی دسیا ہے۔ اس لیے قرآن دا اعتماد ختم ہو گیا۔ قرآن دا اعتماد ختم ہو گیا، تو پھر لوگ کہیں گے قرآن دا کیڑا یقین ہے، بھی تے صحابہ ہی دسیا ہے۔
حدیث تے کہڑا اعتماد ہے؟ یہ بھی تو صحابہ ہی بیان کیتی ہے۔ اصل انہاں لوگاں دا مشن دین اسلام دے خلاف ہے۔ اس واسطے میرے محترم بھائیو، اپنے بچیاں نو صحابہ دی سیرت پڑھاؤ، اپنے خانداناں نو، اپنیاں نسلاں نو صحابہ دی محبت دے کے جاؤ۔ اگر صحابہ دی عزت محفوظ نہ رہی، صحابہ دے ایمان تے ضربہ لگدیاں رہیاں، دین اسلام تے ضربہ لگن گی، کیونکہ اسلام ساڈے تک پہنچان والے پیغمبر دے صحابہ نے۔ اپنے بچیاں نو صحابہ دی عظمت اور شان رٹا چھڈو، انہاں دے سینے صحابہ دی محبت پیدا کرو۔ سانو صحابہ نال بڑا پیار ہے، بڑی عقیدت ہے، مگر اسی اپنی اولاداں نو یہ پیار دے کے جائیے ورثے اندر۔ ناروے دے اندر نا ایک سکول دے اندر، سکول دی جڑی ٹیچر ہے وہ بچیاں نو پڑھا رہی ہے، تے جداں استاد بچیاں نو سوال کر لیندا، انہیں ایک بچے نو کھڑا کیتا، بیٹا اٹھ کے دس ذرا بڑا ہو کے کی بنے گا؟ انہیں کہا جی میں انجینئر بنا گا۔ دوسرے نے پوچھا، انہیں کہا جی میں فلاں افسر بنا گا۔ تیسرے نے پوچھا، انہیں کہا میں فلاں افسر بنا گا۔ ایک بچہ کوئی 7-8 سال دا بچہ، انہوں پوچھا بیٹا تم بڑا ہو کے کی بنے گا؟ انہیں کہا جی میں بڑا ہو کے اللہ دے رسول دا صحابی بنا گا۔ وہ حیران پریشان بھی اسی تے غیر مسلم لوگ، سکول غیر مسلمانہ دا، یہ ساڑھے غیر مسلمانہ بچے ہیں۔ ایک بچہ کھڑا ہو کے کہہ رہے ہیں میں نبی پاک دا صحابی بنا گا، یہ کتھوں سوچ آگئی؟ انہاں تحقیق کروائی، پتہ چلیا بھی چند سال یا چند مہینے پہلے دا باپ جڑا وہ مسلمان ہو چکے ہیں۔ انہوں نے کہا ٹھیک ہے تو مسلمان ہو گیا ہے، پر ایڈا چھوٹا بچہ، ایڈی وڈی سوچ وہ دے دماغ چاہی کداں؟ وہ کہنے لگا اصل وچ میری روٹین سی، روزانہ سون تو پہلے میں اپنے بچے نو ایک کہانی سنایا کردا سی، تو جدوں مسلمان ہو گیا بچے نے کہا ابو جی کہانی، تے میں آکھیا ہن کی کراں، جھوٹ تے بولنے ہی نہیں، مسلمان جھوٹا تھوڑی ہوندا ہے، مسلمان غلط بیانی نہیں کردا، جھوٹ نہیں بولدا۔ کہنے لگا جھوٹ نہیں بولنا، ہن کی کراں؟ کہنے لگے پھر میں ذہن بنایا، میں روزانہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی دی سیرت نو پڑھنا، تے شام نو سون لگے اپنے بیٹے نو صحابی دی سیرت سنا دینا۔ کدی سیدنا ابو بکر صدیق دی صداقت دے تذکرے، کدی فاروق اعظم دی عدالت دے تذکرے، کدی حضرت عثمان غنی دے حیا اور سخاوت دے تذکرے، کدی حیدر کرار دی شجاعت و بہادری دے تذکرے اپنے بیٹے نو سنانا وا رضی اللہ تعالی عنہم دے، انہاں دے فضائل و مناقب، انہاں دی ایمان افروز واقعات بیٹے نو سنانا۔ صحابہ دی سیرت سن سن کے میرے بچے دا ذہن بن گیا ہے کہ دنیا تے کوئی عظیم ہستیاں گزریاں تے نبی پاک دے صحابہ گزرے، حضور دے صحابہ سن دنیا اندر جڑے عظیم لوگ گزرے۔ بچے دا ذہن بن گیا ہے۔ تسی بھی کدی اپنے بچیاں نو بٹھا کے ابو بکر دی صداقت سناؤ، گھر دے اندر اپنے بچیاں نو فیملی نو جمع کر کے کٹھے ہو کے بہ جاندے ہو، کی کرن واسطے؟ اج فلانی فلم لگن والی، کٹھے ہو کے بیٹھے ہوئے نے، نو بھی اوتھے، دھی بھی اوتھے، دوتے پوتے بھی اوتھے، کی ہون لگے نے بابا جی او فلانا لاؤ نا انڈیا والا جڑا ڈرامہ فلان چلدا ہے، اوتھے بڑے بیٹھے ہوئے نے کٹھے ہو کے، کدی کٹھے ہو کے بہ کے اپنی اولاد اہل و عیال نو اما عائشہ رضی اللہ تعالی عنہ دی سیرت بھی سنایا کر، معذرت دے نال تیریاں جوان بیٹیاں نو کاش تو پیغمبر دیاں بیویاں دی سیرت پڑھائی ہوندی، نبی پاک اسلام دیاں بیٹیاں دی سیرت سنائی ہوندی، تیریاں بیٹیاں حیادار ہوندیاں، تیرے معاشرے دے اندر حضرات محترم دینداری ہوندی۔ آج معاشرے اندر اے بے حیائی کیوں عام ہو گئی؟ اسی اپنیاں بیٹیاں نو صحابیات دی سیرت نہیں پڑھائی سنائی، اپنیاں بیٹیاں نو کول بہ کے ڈرامے وکھائے، تے جنہ ساری زندگی ڈرامے ویکھنے انہاں ڈرامے کر کے ہی وکھانے۔ صحابہ صحابیات دی سیرت اپنی اولاد نو پڑھاؤ سکھاؤ، انہوں نے پتہ کہ لگے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ صحابہ دا ایمان ورگا ایمان کیویں بنان گے جے اگر انہوں پتہ ہی نہیں بھی صحابہ دا ایمان ہے کیسا سی؟ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا ایمان اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دیاں دین اسلام واسطے قربانیاں
اج میں تمہیں سنان لگا ہے قربانیاں سناؤ اپنی اولادوں انہاں دین واسطے کنیاں قربانیاں دیتی. اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک پہ قرآن نازل فرمایا. اللہ تعالیٰ فرماندے نے والذین آمنوا فرمایا لوگ جڑے ایمان لے آئے ایمان والیاں دی گل ہو رہی ہے. اللہ اکبر فرمایا آمنوا جڑے لوگ ایمان لے آئے وہاجروا پھر اللہ دے رستے اندر انہاں ہجرت کی تھی. اے انہاں ایمان والیاں دی گل ہو رہی ہے. انہاں دے بارے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں اہل ایمان تہاڈا ایمان اللہ دی بارگاہ دے اندر اودوں قبول کیتا جائے گا جدوں تہاڈا ایمان میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان ہوئے گا. اللہ اکبر. اللہ فرماندے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ فرمایا وہ لوگ جڑے ایمان لے آئے پھر اللہ دے رستے اندر انہاں ہجرت کی تھی. ہجرت دی فضیلت تسی جیما صاحب تو سماعت کر چکے ہو. جڑا بندہ اللہ دے رستے اندر ہجرت کردا ہے اللہ اکبر. اج لوگ ساڈے معاشرے دے اندر تے لوگ اپنے علاقے چھڑ کے سعودیہ جاندے نے دبئی جاندے نے. ساڈے علاقے دے لوگ ساڈے معاشرے دے لوگ امریکہ جاندے نے کینیڈا جاندے نے دولت کمان واسطے ڈالر کمان واسطے بنگلے بنان واسطے کوٹیاں خریدن واسطے گڈیاں لہن واسطے. میرے پیغمبر دے صحابہ ہجرت کی تھی اللہ دی رضا واسطے. میرے پیغمبر دے صحابہ نے ہجرت کی تھی مولا نو راضی کرنے واسطے. میرے پیغمبر دے صحابہ نے ہجرت کی تھی میرے پیغمبر نے وفا نبھان واسطے. میرے نبی دے یاراں نے ہجرت کی تھی حضرات محترم اپنی آخرت دے واسطے. میرے پیغمبر دے یاراں نے ہجرت کی تھی دین اسلام واسطے. میرے نبی دے یاراں نے ہجرت کی تھی اللہ دے قرآن واسطے. میرے پیغمبر دے یاراں نے ہجرت کی تھی وعدہ کریم دی توحید واسطے ہجرت کی تھی. اللہ اکبر. ہجرت کرتا ہے بچے چھڈے نے اپنے ماپے چھڈے نے دولتاں لٹائیاں نے کاروبار چھڈے نے اپنا وطن چھڈے اللہ دی رضا واسطے. اللہ اکبر. اپنے علاقے چھڑ کے چلے گئے میرے پیغمبر دے صحابہ مدینہ طیبہ دے اندر. اللہ فرماتے ہیں والذین آمنوا وہاجروا وجاہدوا پھر اللہ دے رستے اندر جہاد کیتا ہے. اللہ دے رستے دے اندر مشرکین مکہ نال ٹکرائے. اللہ دے رستے دے اندر بدر دے اندر جا کے 313 ہزاراں دے رستے نال ٹکرائے. اللہ دے رستے دے اندر میرے پیغمبر دے صحابہ احد دے میدان اندر مشرکین مکہ نال قتال کردے رہے نے. ہاجروا وجاہدوا فی سبیل اللہ اللہ دے رستے اندر نکلے نے اللہ واسطے ہجرت کی ہے. والذین آووا ونصروا فرمایا پھر وہ لوگ جنہاں مہاجرین نو سنبھالیا مہاجرین دی مدد کی ہے. یہ پتہ ہے کون لوگ نے اولئک هم المؤمنون حقا. اللہ تعالیٰ فرماتے ہیں کہ حقیقی مومن نے اے سچے مومن نے اے پکے مومن نے. آج تیار بندہ دعویٰ کرتا ہے مومن ہون دا میں کہاں گا میں مومن تسی کہندے اسی مومن ایتھے تے او بدبخت بھی اپنے آپ نو مومن کہلواندے نے. جڑے صحابہ نو مومن نہیں مندے جڑے صحابہ دے ایمان تے دربان آندے نے جڑے صحابہ دے ایمان تے شک کردے نے انہاں دا بھی دعویٰ جے اسی مومنا. اللہ دے قرآن نے بھنڈ پا دیتی ہے. اللہ دے قرآن نے فیصلہ سنا دیتا ہے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا. اللہ تعالیٰ فرماتا
فرماتے ہیں لوگ نے جڑے ایمان لے آئے ہجرت کی تھی جہاد کیتا اللہ دے رستے اندر پھر انہاں مہاجرین دی مدد کی تھی جڑے انصار نے اللہ فرماتے ہیں اے حقیقی مومن نے اے سچے مومن نے ایک مومن ہوے جنوں تو مومن کہے ایک مومن ہوئے جنوں میں مومن کہاں ایک مومن ہوئے جڑا اپنے آپ کو مومن کہے اے او میرے پیغمبر دے یار نے اللہ اکبر جنہاں نو میرا رب مومن کہہ رہا ہے جنہاں دی صفت اللہ بیان پہ کر دے نے اے میرے پیغمبر دی او یار نے اللہ اکبر اللہ فرما دے لہم مغفرۃ و رزق کریم اللہ تعالیٰ فرماتے ہیں اساں انہاں واسطے مغفرت رکھی ہے انہاں ساریاں نو اسی معاف کر دیتا ہے ساریاں دی نجات کر دیتی ہے اور فرمایا انہاں واسطے رزق کریم تیار کیتا ہے اللہ تعالیٰ نے رزق کریم عطا کیتا ہے حضرت حقانی صاحب تشریف فرما نے رزق کریم تو مراد صرف یہ نہیں کہ اللہ تعالیٰ نے رزق حلال دیتا ہے رزق کریم تو مراد ہے اللہ نے پھر اولاداں بھی سانجھ دیتیاں نے رزق کریم تو مراد ہے اللہ تعالیٰ نے حضرت محترم کاروبار بھی چنگے دیتے نے رزق کریم تو مراد ہے اللہ نے آخرت دے گھر بڑے سونے بنائے نے رزق کریم تو مراد ہے اللہ تعالیٰ نے انہاں دیاں نیکیاں چ برکتاں پا چھڑیاں نے انہاں دے ایمان نو رنگ لا چھڑے نے حضرات محترم توجہ کرنا ہے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے جانثار توجہ کریا جے غور کریا جے انہاں اسلام واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون مولا کریم فرماندے نے اسی انہاں تے راضی ہو گیا اور اے ساڈے تے راضی ہو گئے نے اے لشکر اللہ دا لشکر ہے اے فوجی اللہ دے فوجی نے اے سپاہی میرے مالک دے سپاہی نے اللہ فرماندے نے میری فوج کامیاب ہو گئی میرے پیغمبر دے صحابہ کامیاب ہو گئے اللہ انہاں تے راضی ہو گیا اور اے رب تے راضی ہو گئے ایک شہی کاٹ دیا باسیا گوجرا دے علاقے دے رہن والے میرے دوستو بھائیو میری ماں بہنوں توجہ کریا جے غور کریا جے اللہ تعالی انہاں تے راضی ہے اور اے رب تے راضی نے اللہ تعالی غفور رحیم نے اللہ اپنے بندیاں تے راضی ہو جاندا ہے اللہ اکبر پر بندہ اللہ تے راضی ہو جائے اے بڑی بڑی گل ہے کہن تے میں نہیں کہاں گا میں اللہ دی رضا تے راضی تسی بھی کہو گے اسی اللہ دی رضا تے راضی اگر قربان جاواں پیغمبر دے یار میرے نبی دے صحابہ اللہ تے راضی پتہ ہے کہ انداز دے نال نے او بچے یتیم کرا کے بھی اللہ تے راضی نے او ماں پہ لٹا کے بھی اللہ تے راضی نے جداں گوا کے بھی اللہ تے راضی نے جسم دے ٹکڑے کرا کے بھی اللہ تے راضی نے حضرات محترم اپنے مال تے اپنی جائیداد زمیناں کھوا کے بھی اللہ تے راضی نے ہر حال اندر اللہ دی رضا تے راضی نے ہر حال دے اندر مولا کریم دے نال راضی رہن والے میرے پیغمبر دے صحابہ حضرات محترم صحابہ دیاں قربانیاں دین اسلام واسطے توجہ کریا جے غور کریا جے اللہ رب العالمین دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ایک دن بیت اللہ دے قریب بیٹھے نے اے ٹیک لگا کے تے میرے نبی دے پیارے حضرت خباب رضی اللہ تعالی افسردہ حالت دے اندر پریشانی دے عالم اندر میرے پیغمبر کو تشریف لے کر کے آئے حضرت خباب رضی اللہ تعالی میرے پیغمبر نو آ کے کہنے نے سونیا اللہ دے نبی جی اینے دکھ ساڈے واسطے اینیاں مصیبتاں ساڈے واسطے فرمایا کلمہ پڑھیا اللہ دی توحید دا اقرار کیتا تے مشرکین مکہ جدوں ویکھدے نے سب مارن لگ جاندے نے کدی آدے یاسر تے ظلم ہو رہا ہے کدی بلال حبشی تے ظلم ہو رہا ہے کدی میرے تے ظلم ہو رہا ہے سونیا محبوبات میں سب کی نیک دے رہن گیا اللہ دے نبی جی جتھے پکڑدے نے ظالم سب مارن لگ جاندے نے اذیتاں دین لگ جاندے نے اسلام دا آغاز ہویا میرے پیغمبر نے نبوت دا اعلان فرمایا اے لوگ میرے نبی تے بھی حضرات محترم زیادتیاں کردے سن پر میرے نبی دا چاچا ابو طالب رکاوٹ بن جاندا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اسلام قبول کیتا انہاں تے بھی لوگ ظلم کردے سن مگر انہاں دا خاندان انہاں نوں سنبھال لیندا مگر اے میرے نبی دے یار نے حضرت خباب رضی اللہ تعالی اور آل یاسر والے سیدہ سمیہ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی میرے نبی دا صحابی حضرت بلال حبشی رضی اللہ تعالی اے میرے پیغمبر دی او سپاہی نے او اسلام دیاں بنیاداں چپڑا خون بہان والے نے اللہ اکبر جنہاں دا مکے جامعتی کوئی نہیں سکھڑدا غلام سن ماڑے سن
مشرکین مکہ جیتے پکڑ دیتے انہوں وزیت دین لگ جاندے مکے دے رکیلے پتھراں تے گسیٹیاں کر دے عرب دے سراواں دے اندر میرے نبی دے یاراں نوں وزیت دتی جاندی کتے میرے بلال نوں تپ دے سراواں تے لٹایا جاندا تے سینے تے بھاری پتھر رکھ دتا جاندا اللہ اکبر کر عرب دی گرمی شدید ہے جناب تھلے میرے بلال رضی اللہ عنہ ریت پہ جو سامنے ہے اتے سینے تے بھاری پتھر رکھیا ہویا ہے تے دشمن سر تے تلوار لے کے کھڑا ہویا ہے پھر سوئی کاٹ والے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے میرے پیغمبر دے صحابہ دے ایمان نوں چیک کریا کر نبی پاک دے صحابہ دے ایمان نوں پڑھیا کر ایمان فروغ واقعات تے غور کریا کر ایتھے لوگ بکواس بازیاں کردے نے صحابہ دے بارے اللہ دی قسم اتنیاں قربانیاں میرے پیغمبر دے یاراں دیاں اے دیکھ زمین تے میرا بلال لیٹیا ہویا ہے تے دشمن سر تے تلوار لے کے کھڑا ہے کہندا بلال بعد آ جا بلال اللہ اکبر بلال گل سننا ہاتھ اندر دشمن دے تلوار ہے تے میرے بلال دے سینے تے پتھر رکھیا ہویا ہے تے زمین گرم تے میرا بلال لیٹیا ہویا ہے میرے بلال دا حامی ہے تے کوئی نہیں میرے بلال نوں چھڑان والا ہے تے کوئی نہیں دشمن نے سارے دشمناں نے دوالے تے بھیا کہندا بلال گل سننا کی ہو گیا تینوں میرا غلام ہے میں تیرا کھاوا گل سن میری گل مان لے میرے عزا دی مت جناب عبادت کریا کر او بندے پیچھے لگیا کر میرے لات منات تے جناب او بندہ عبادت گزار بن جا ایک اللہ دی وحدانیت بیان نہ کریا کر بلال بعد آ جائے نہ لوگاں نو اللہ اکبر نبی پاک علیہ السلام دا ساتھ چھڑ دے اگر تو میری گل مان جائے گا میں تینوں آزاد کر دیاں گا میری گل مان جائے گا میں تینوں معاف کر دیاں گا میری گل مان جائے گا تے تیری جان بچ جائے گی اگر تو میری گل نہ منی نہ بلال تے میں تلوار نال تیری گردن اتار چھڈاں گا سارا دن میرے بلال دے بدن دے اوتے حضرت محترم جناب سارا دن میرے بلال نوں اذیت دتی جا رہی ہے بدن تے میرے بلال دے دربانیاں جا رہی نے اللہ اکبر دن سوئی کاٹ دیا باسیا اج غم دا ویلا ہوئے نہ ہم دکھ دا وقت ہوئے تے ساڈیاں اکھاں آنسو بہاندیاں نے تے میرے بلال دے انگ تے لگے ہوئے زخم خون دے آنسو بہان دے پیسن مگر قربان جاواں اتنی استقامت بلال اندر ایٹا جذبہ بلال اندر اتنا پیار بلال اندر ایڈی وفا بلال اندر اتنی محبت اللہ کے اللہ دے رسول نال بلال دیے اللہ اکبر تلوار لے کے دشمن کہندا بلال ہن دس تیرا کی خیال ہے موت چاہیے یا ایمان چاہیے موت چاہیے اللہ اکبر یا پھر میری گل مننی ہے آزادی چاہیے میرا بلال کہندا امیہ جسم دے ٹکڑے کرانا بلال نو قبول ہے پر اسلام نال غداری کرنا بلال نو بالکل قبول نہیں ہے اللہ اکبر اے نہیں میرے پیغمبر دے صحابہ رضی اللہ تعالیٰ عنہ کون بلال حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے ہوتے اذان تک لے کعبے ہوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون ہے ہور پیا ٹردا اے او زمین اتے جنت دے وچ شور پیا ٹردا اے او زمین اتے جنت دے وچ شور پیا اے صحابی دی استقامت دا بدلہ لبیا ہے صحابی دیاں قربانیاں دا اللہ نے صلہ دیتا ہے چلدا مکے دے نکیلے پتھراں تے وے اللہ تعالی او دے قدماں دی آہٹ جنت پیا سناندا ہے چلدا اے او زمین اتے جنت دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے اے کالے رنگ وچ جمال تکے اے حبشہ دا ایک لال تکے اے جس نے سونا بلال تکے اے کالا رنگ دے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں تے کل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال گیا او تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ
جمال تکیا ہے، حبشہ دا ایک لال تکیا ہے، جس نے سونا بلال تکیا ہے۔ آقا پوچھ دے جنت دے اندر ٹورتا کون ہے ہور پیا، ٹورتا ہے او زمینی اتے جنتاں دے وچ شور پیا۔ اللہ اکبر۔ ذات محترم اللہ دی توحید دی خاطر قربانیاں دین والے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اللہ رب العالمین فرماندے نے او لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے، پھر ازمائشاں بڑیاں آئیاں نے، دکھ بڑے آئے نے، مصیبتاں بڑیاں آئیاں انہاں تے، مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی۔ اکاٹھ والیا اسی تے برادری پیچھے لگ کے توحید تو پیچھے ہٹ جانے ہاں، سجن راضی کرنے واسطے حدیث دا انکار کر دینے ہاں، اپنا نگ خاندان چوچا رکھن واسطے استقامت چھڈ دینے ہاں۔ اللہ دی قسم ہے انہاں جانا قربان کیتیاں پر استقامت اختیار کی تھی، انہاں بچے شہید کرائے پر استقامت اختیار کی تھی۔ اللہ اکبر۔ حضرت خباب رضی اللہ عنہ فرماتے سنیا یہ ازمائشاں دکھ کنی دیر ہون گے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر اپنے ساتھی نوں دلاسے دیندے پئے نے، اور میں سونیا میرے حضرت خباب فرماندے نے آقا جی ویکھو نا حضرت جناب آل یاسر نوں بڑی اذیت دتی جا رہی ہے۔ سیدہ سمیہ رضی اللہ تعالی میری بہناں اگر گل سندی پئی ہے، میری ماں اگر گل سندی پئی ہے، چھوٹی جی ٹینشن آ جائے نا تے درباراں تے ٹر جانی ہے، نکی جی ٹینشن آ جائے نا اللہ اکبر تے اللہ نال شرک تے اتر آنی ہے، نکیاں نکیاں گلاں تے شکوے تے گلے شروع ہو جاندے نے۔ ایویں ایک عورت ہی میرے پیغمبر دی صحابیہ اسلام دی پہلی شہید ہے سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا۔ حضرت محترم دے بیٹے نوں سزا دتی جا رہی ہے، او دے خامد نوں سزا دتی جا رہی ہے۔ سیدہ سمیہ نوں زمین تے لٹایا ہویا ہے کہ ابو جہل بے ایمان ہے نا جڑا اونے ایک پیر سیدہ سمیہ دا رسا بن کے اونٹ نال بن دیتا ہے تے دوسرا دوسرے اونٹ نال بن دیتا ہے۔ اللہ اکبر۔ تے سیدہ سمیہ رضی اللہ تعالی دے جناب اوتے آ کے کول لا کے کھڑا ہو گیا ہے ابو جہل بے ایمان، ہاتھ تے تلوار پکڑی ہوئی ہے۔ ادھر سمیہ تیرا کی خیال ہے؟ سمیہ ہن مینوں دسنا تو اللہ نو وحدہ لا شریک منیے یا پھر میرے لات منات تے عزا نو منیے؟ اللہ اکبر۔ سونیا ایتھے بڑے بڑے بندے ڈور جاندے نے، ایتھے تے چھکیاں دی خاطر ڈالراں دی خاطر روپیاں دی خاطر ایمان دے سودے ہو جاندے نے۔ اللہ اکبر۔ موت سامنے نظر آ رہی ہے، پیر بنے ہوئے نے سواریاں دے نال، سیدہ سمیہ زمین تے لیٹی ہوئی ہے تے جاننا ماں دے جوان پتر نوں مارا پیر نہیں ہون تے ماں دی کفیلیت کی ہوندی ہے، خامد سامنے اکھاں دے شہید کر دتا گیا ہے۔ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا دا تے ابو جہل کہندا سمیہ ہن بھی مکتی دس نہ میرے لات منات نوں منے گی تے میں تینوں آزاد کر چھڈاں گا، اگر نہیں مندی تے پھر موت واسطے تیار ہو جا، جسم دے دو ٹکڑے کر چھڈاں گا۔ تے میری سمیہ زمین تے لیٹی ہوئی بھی کہندی ہے ابو جہل جان دینی قبول ہے، ایمان چھڈنا قبول نہیں، جان دے جاواں گی پر ایمان تے ضرب نہیں لگن دینی۔ اے ظالماں کون صحابہ دے ایمان تے تبربادی کرنا ہے، جنہاں جسم دے ٹکڑے کرائے پر ایمان دا سودا نہیں کیتا۔ ان الذین قالوا ربنا اللہ، میری بہنا ایمان بنانا ہے، سیدہ سمیہ ورگا ایمان بنانا ہے۔ اسی اثر سمجھ لیا ہے بس یہ سی جدی کشتی مسلمان آ جنت سانو چونگے چ لب جانی ہے، جنت سانو مفت چ لب جانی ہے۔ نہیں سونیا جنت مفت چ نہیں لبنی۔ ام حسبتم ان تدخلوا الجنہ، اللہ رب العالمین فرماندے تسی کی سمجھدے ہو کہ جنت تانوں مفت چ لب جائے گی؟ اللہ اکبر۔ جنت لین واسطے رب نوں راضی کرن واسطے کئی انج دے دنیا تے آئے جنہاں دے جسم تے لوہے دے آرے چلا دیتے گئے، کئی انج دے دنیا تے آئے لوہے چلا انہاں دے جسم دے اندر لوہے دے کیل روک دیتے گئے، کئی انج دے دنیا تے آئے اللہ دی توحید بیان کی تے انہاں دے جناب حضرات محترم مار مار کے انکڑیاں باہر کر دتیاں گئیاں، کئی انج دے دنیا تے آئے جنہاں اللہ دی توحید بیان کی حضرات محترم انہاں دی اکھاں کڈ دتیاں گئیاں، اللہ دی توحید بیان کی جسم دے ٹکڑے کر دیتے گئے، اللہ دی توحید بیان کی انگاریاں تے لٹا دیتا گیا، اللہ دی توحید بیان کی پتھر مارے گئے، اللہ
اللہ دی توحید بیان کی تھی، جسم دے انگاں نوں کٹ کٹ کے ہار بنا لیا گیا۔ اللہ دی توحید واسطے صحابہ بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، اللہ دی توحید واسطے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے بڑیاں ماروں کھادیاں نے۔ اللہ اکبر، لہذا تسی بھی قربانیاں پیش کرنے والے بن جاؤ، نکی نکی گل تے ڈول نہ جایا کرو، امام دا سودا نہ کرے۔ میں کیوں نہ سلام پیش کراں فیصلہ باب دے اس وکیل نو جن نے ایک گندی مجلس دے اندر، شرک والے دی مجلس دے اندر ڈنکے دی چوٹ تے کھڑا ہو کے کہا نہیں یہ ساری بکواس بازی ہے، فلامی لسانی فلامی لسانی۔ انہیں آکھا لسانی میرے رب دی ذات ہے، اللہ دا کوئی شریک نہیں، باقی سارے ایک جیسے۔ انہیں ڈنکے دی چوٹ تے کہا، پھر اے مشرکان دا بڑا ہتھیار شروع تو چلتا آ رہا ہے، جدوں کسے توحید دا اعلان کیتا تے مشرکان پہ ماریا ہی، جدوں کسے توحید دا اعلان کیتا نا تے مشرکان اور کام نہیں آندا، پھر وہ مار دے ہی نہیں۔ اللہ اکبر، مگر یاد رکھو اکاٹھ والیو، میں اعلان کرنا چاہنا کاشف اسلامک سینٹر اور دیگر احباب تشریف لے آئے نے، میں پیغام دیاں گا پوری دنیا تے میں سے پہنچاواں گا انشاءاللہ۔ جدوں تک ساڑیاں رگاں چ خون چل رہا ہے، ساماں چل رہیاں نے، اسی اللہ دی توحید بیان کر دیا ہی رہنا ہے، اسی مولا دی توحید لوگاں نوں سنا دیا ہی رہنا ہے۔ میرے علماء نے اللہ دی توحید سنا دیاں مارا کھانیاں برداشت کیتیاں، اور اللہ دی توحید ضرور سنائی۔ حضرات محترم، اللہ دی توحید اسی سناندے رہاں گے، ضرور سناندے رہاں گے، جویں اس جوان نے توحید سنائی ہے۔ میں سلامی عقیدت پیش کراں گا، خراج تحسین پیش کراں گا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ بھی اللہ دی توحید بیان کر دے تے مشرک انہاں نوں مارن واسطے آ جاندے۔ اج اس جوان نے بھی اللہ دی توحید بیان کیتی تے مشرک مارن واسطے لگے، مشرکان نوں ماریا۔ اللہ اکبر، حضرات محترم، مگر یاد رکھو اے عید بقرہ عید والے دن جڑا والا دے اندر بھی ساڈے نوجواناں نوں اس وجہ کر کے شہید کر دیتا گیا۔ اللہ دی توحید بیان کیتی، اللہ دی وحدانیت دا پرچار کیتا، مگر مت سمجھیا جے کہ ماریا جائے گا، کسی نوں قتل کر دیتا جائے گا کہ اللہ دی توحید بیان کرن تو اسی بعد آ جاواں گے، نہیں، اسی اعلان کردے ہی رہنا ہے، پیغام دیندے ہی رہنا ہے۔ ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑے کے جایا نہیں جاندا، ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑے کے جایا نہیں جاندا، غیر اگے میرے سونے مولا ستوں سر نو جھکایا نہیں جاندا، ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے گھر وچ کمی کوئی نہ آوے، مور بلبل اے چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جاندا، سیب کنوں اے گچھے انگوراں ون سونیاں تے لمیاں کھجوراں، پھلاں دا رس پی پی کے مولا گیت غیراں دا گایا نہیں جاندا، پھلاں دا رس پی پی کے مولا گیت غیراں دا گایا نہیں جاندا، ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا۔ اللہ اکبر، اللہ دی توحید واسطے قربانیاں دینیاں پیندیاں نے، صحابہ قربانیاں دتیاں۔ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہا نے ایدی گل منن تو انکار کر دیتا، اس ظالم نے ماری تلوار سیدہ سمیہ دے پیٹ اندر، انہاں نے جناب دوڑا دیتے نے اونٹ تے میری سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے۔ اسلام واسطے قربانی پیش کر گئیاں۔ حضرات محترم، اسلام میں نہیں میرے تیرے واسطے میرے تک پہنچیا، اسلام میں
ایویں نہیں تیرے تک پہنچیا ایدیاں بنیاداں دے اندر حضرت محترم جناب گارے دی تھان تے گارے اندر پانی استعمال نہیں ہویا پیغمبر دے صحابہ دا خون استعمال ہویا پیغمبر دے صحابہ دے جسم دے عہدہ لگے ہوئے نے اللہ اکبر شہادتاں پیش کیتیاں میرے نبی دے یاراں نے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی متعلق میں پڑھ رہا سی 8 سال دی عمر اندر اسلام قبول کر لیا ہے 18 سال دی عمر اندر ہجرت کی تھی مدینہ طیبہ دے وال جدوں اسلام قبول کر لیا تھوڑی عمر ہے چاچے نوں پتہ لگ گیا ہے انہاں پتہ ہے کی کیتا ہے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ ایک جناب بوری وچ بن کے ایک ڈاٹ دے اندر جناب لپیٹ کے انج درخت تے لٹکا دیتا ہے تے تھلے آگ جلا دیتی گئی ہے تے آگ دی دھوئی دیتی جا رہی ہے آگ دا سینک میرے زبیر رضی اللہ تعالی پہنچدا پیا ہے تے چاچا کہندا زبیر کی تیرا خیال ہے تو بعد آنا کہ نہیں بعد آنا تینوں پتہ نہیں بلال نے اسلام قبول کیتا خدا کی حال ہویا تینوں پتہ نہیں سمیہ تے عمار تے یاسر نے اسلام قبول کیتا خباب نے اسلام قبول کیتا انہاں دا کی حال ہویا بعد آ جا زبیر میں تینوں دسدا پیا ہاں اگر بعد نہ آیا میں تینوں اگے تے جلا دینا ہے تے میرے زبیر کہندے نے چاچا اس آگے تے جلنا قبول ہے آخرت دی آگے تے جلنا قبول نہیں جلا دے جسم دے ٹکڑے کر دے پر اللہ بھی توحید نال غداری نہیں کرنی اللہ اکبر جانا دے نظرانے دے کے اس گلشن دی آبیاری کیتی پیغمبر دے صحابہ نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام جنگ بدر دی تیاری پہ کر دینے جنگ بدر واسطے مجاہد تیار کیتے جا رہے ایک بی بی میرے پیغمبر دے کول آ گئی ایک عورت میرے نبی کول آ گئی کہندی سونیا ایک مجاہد میں بھی تواڈے نال گلانا ہے ایک جوان میں بھی تواڈے نال گلانا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا کتھے جوان کون جوان تے اس بی بی نے اپنے میں 2 یا 1.5 سال دا 3 سال دا بچہ اگے کر دیتا اور میں سونیا اے بچہ لے جو میرا نال تے صحابہ کہنے لگے بی بی بڑی عجیب گل ہے اے بچہ سی سنبھالنا ہے یا سی جنگ لڑنی ہے بدر دے اندر بچہ لے کے آ گئی دا سی کی کرنا ہے کہ ہائے ہائے قربان جاواں اس عورت دے جذبے تو صدقے جاواں اس عورت دی استقامت نو سلام پیش کرا اللہ اکبر یار بڑے حوصلے دی گل ہے بڑے بڑے جگرے دی گل ہے ایتھے تے ماواں اولاد واسطے مرن نوں تیار نے ایتھے اپنی اولاد واسطے لوگ حرام حلال دی تمیز بھولی بیٹھے نے میرے پیغمبر دی صحابیہ کہنے لگی سونیا مینوں بھی پتہ ہے میرا پتر دشمن نال لڑائی کرن دے قابل نہیں تلوار چلان دے قابل نہیں میرا بیٹا نیزہ نہیں چلا سکدا تیر نہیں چلا سکدا پر اللہ دے نبی دی پتر دین لگیاں توانو لے جو بدر دے میدان اندر جدوں کسے کافر دا کسے دشمن دا تیر تواڈے ول آوے نا وار تواڈے ول آوے تے میرا بچہ اگے کر دیا جے میرا پتر تواڈی ڈھال بن جائے گا میرا بیٹا تواڈے تو فدا ہو جائے گا تواڈے تو قربان ہو جائے گا اللہ اکبر اتنے وفادار اسلام دے نال میرے پیغمبر دے نال صحابہ اوے بچے شہید کرا کے میرے نبی پاک علیہ السلام نے نہ وفاواں کیتیاں نے حضرت جعفر تیار رضی اللہ تعالی جنگ موتاں دے اندر لڑدے پے حضرت محترم لڑدیاں حضرت جعفر تیار رضی اللہ تعالی اسلام دا پکڑایا ہویا ہے لڑدیاں حضرت محترم انہاں دے نال غیر مسلمان دے نال جنگ ہو رہی ہے لڑدیاں حضرت جعفر تیار رضی اللہ تعالی دونوں بازو قلم ہو گئے نے حضرت جعفر تیار زمین تے ڈگن لگے آواز دیتی ویریو اسلام دا پرچم پھڑ لو اسلام دا جھنڈا زمین تے نہیں گرنا چاہیے حضرت محترم آپ گر گئے اسلام دا پرچم نہیں ڈگن دیتا آپ مٹی میں مٹی ہو گئے اسلام دا پرچم زمین تے نہ جان دیتا صحابی نے آ کے پھڑ لے اسلام دا جھنڈا حضرت جعفر تیار شہید ہو گئے نے اسلام ایویں نہیں پہنچیا صحابہ دی قربانیاں نہ پہنچیا اللہ اکبر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے لوگوں اللہ دی قسم ہے میں حضرت جعفر تیار رضی اللہ تعالی بدن تے غور کیتا کتنے زخم لگے تقریباً 50 زخم حضرت جعفر تیار رضی اللہ تعالی بدن تے لگے ہوئے نے کہ میں انہاں نوں شمار کیتا ہے ایک کر کے 50 زخم لگے سن پر رب کعبہ دی قسم ہے انہاں زخماں وچوں ایک زخم حضرت جعفر تیار دی کمر تے نہیں سی لگیا جنے زخم لگے نے میرے جعفر تیار دے سینے تے لگے نے میرے جعفر تیار دی چھاتی تے لگے نے سامنے لگے نے میرے پیغمبر دے صحابہ طلحہ صحابہ میرے پیغمبر دے صحابہ جرأت والے صحابہ میرے پیغمبر دے یار بہادر یار اللہ
اکبر اسلام واسطے قربانیاں پیش کرتے رہنے اللہ دے دین واسطے جاناں دے نذرانے پیش کرتے رہے قربان جاواں اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے صحیح بخاری دی روایت سنا کے بعد ختم کرنا صحیح بخاری دے اندر کتاب المغازی دے اندر لکھے ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کرتے رہے اللہ اکبر بنو عدل تے فارا دے کچھ لوگ نبی پاک علیہ السلام دے کول آئے کہنے لگے سونیا اسی اسلام قبول کرنا چاہنے ہاں مگر سانو اسلام دا پتہ کوئی نہیں دین دی سانو سمجھ کوئی نہیں جنگ بدر دے اندر جدوں مشرکین مکہ دے بڑے بڑے لیڈر میرے پیغمبر دے صحابہ نے مار دیتے نے جنگ بدر دے اندر حضرات محترم انہاں دے بڑے بڑے لیڈر پچھاڑ دیتے گئے اور انہاں دے بڑے بڑے لیڈر قتل کر دیتے گئے اور نہ آکھیا لو جی اے جے تھوڑے جے ساڈے تو فتح یاب ہو گئے پھر انہاں سازشاں کرنیاں شروع کر دتیاں مشرکین مکہ دا دنیا دے کفر دا ہمیشہ کوئی مکر رہا ہے دنیا دا کفر سامنے آ کے جناب مسلمان نہ لڑ نہیں سکتا سامنے آئے گا منہ دکھا کے جائے گا جدوں نے ویکھیا سی جنگ دے اندر میدان اندر اتر کے مسلماناں دا مقابلہ نہیں کر سکتے اے تو 313 آندے نے پورے ہتھیار بھی نہیں ہوندے تے اداراں نوں شکست دے کے چلے جاندے نے کی کیتا جائے پھر انہاں سازشاں تیار کیتیاں انہاں نے پلاننگ بنائی او جناب دو خانداناں دے لوگ 6 یا 7 بندے نبی پاک کول گلا دیتے تے آ کے کہن لگے اللہ دے نبی جی سانو جناب مجاہدین دی ضرورت ہے مبلغین دی ضرورت ہے سانو ایسے بندے دیو جڑے سانو دین سمجھان سانو اللہ دا قرآن پڑھان تاکہ دین دا شعور آ جائے اسلام دا شعور آ جائے تے میرے نبی امت واسطے حریص بن کے آئے گے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر چاہتے ہیں میری امت دا ایک ایک بندہ جہنم دی آگ تو بچ جائے میرے نبی نے 10 صحابہ تیار کیتے حضرت عاصم بن ثابت رضی اللہ عنہ کی قیادت دے اندر 10 قرآن دے قاری 10 دین دے مبلغ جا رہے ہیں میرے پیغمبر دے صحابہ جا رہے ہیں میرے نبی دے یار اللہ اکبر انہاں لوگاں دے نال تبلیغ کرنے واسطے جا رہے ہیں آج تے اللہ دی رحمت تے اللہ دی رحمت اللہ دی توفیق دے نال بڑیاں سہولتاں اللہ نے مبلغین نوں عطا کیتیاں اے میرے پیغمبر دے صحابہ نبی پاک نے بلایا دسانو انہاں لوگاں دے نال جاؤ انہاں نوں دین سمجھا کے آؤ حضرات محترم میں کسی کتاب وچ نہیں پڑھیا حضرت تکانی صاحب تشریف فرما نے صحابہ نے پوچھا اللہ دے نبی کنے کہ دن لگ جان گے اللہ دے نبی کوئی 2-4 دن سانو دے چھڈو اسی اپنے معاملات سنبھال یار بچے انہاں دے بھی سن بیویاں انہاں دیاں بھی سن خاندان انہاں دے بھی سن کاروبار انہاں دے بھی سن ذمہ داری انہاں دے بھی سن مدینے دے اندر باغات انہاں دے بھی سن اللہ اکبر انہاں نے نہیں آکھیا سونے ایک ہفتہ ایک اجازت دیو نا اس ہفتے اندر اسی اپنے معاملات ہی سمیٹ لئیے اسی تے جناب نماز چھڑ دینے ہاں دکان نہیں چھڑ دے اسی اللہ دے کارانہ چھڑ دینے ہاں مگر اپنے معاملات دے اندر پہ رہنے ہاں زمیندارہ چلتا رہتا ہے دکانداری چلتی رہتی ہے ادا نہ ہوندیاں نے پر مسجداں بیاباد پہ ہوندیاں میرے پیغمبر دے یارانو اللہ دے نبی آرڈر دیتا ہے اور ویریا ایمان انہوں کیا جاندہ ایمان اس چیز کا نام ہے میرے پیغمبر نے فرمایا جانے نہ دنال سونیا سی حاضرہ سمینا وعدانا پیغمبر دے یار ٹور پہنے چارنے نہ لوگوں دے نال اللہ دا دین سمجھان واسطے جار اسلام میں پہنچے اسلام میرے دل تک اللہ اکبر تاریخ کتاب اندہ ستاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے تاریخ کے تابندہ ستاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے نبی پاک علیہ السلام دے یار چل پہ مگر 200 بندہ رستے دے اندر تلوارہ لے کے بیٹھا میرے نبی دے یاران دے انتظار دے اندر اے دھوکے نال میرے نبی دے صحابہ نوں شہید کرنا چاہندے گرفتار کرنا چاہندے نے رستے چ انہاں نے گھیرا پا لیا صحابہ نوں حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی صحابہ نوں لے کے پہاڑ تے چڑھ گئے نے اللہ اکبر نہ آکھیا نیچے آ جاؤ گرفتاریاں دے دیو تنوں نام دیاں گے حضرت عاصم فرماندے نے میرے یارو انہاں نوں گرفتاری نہ ہوندی اجے اے دشمن نے نہ ساڈے نال دھوکا کیتا ہے گرفتار کرن دے بعد سانوں امان نہیں دین گے بلکہ سانوں شہید کر چھڈن گے اے بدر والیاں دا بدلہ لینا چاہندے جے حضرت عاصم رضی
اللہ تعالی نے بدر اندر بڑے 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 انہاں دے مشرک لیڈر مارے سن، اے دشمن آ گئے، اللہ اکبر، لڑائی شروع ہو گئی تے میرے آسم نے اللہ کو دعا کی ہے، مولا کریم ساڈے نال جڑے حالات پیش آ رہے نے ساڈے نبی نے دی اطلاع پہنچا دے بھی اللہ سنیا، ساڈے نبی نوں دس دے بھی بیچارے نال کی بن گیا ہے، انہاں لوگاں دھوکا کیتا ہے، ارے دعا کی اللہ سنیا ساڈی میتاں دی حفاظت تو آپ کرنی ہے، ساڈے وجوداں دی حفاظت تو آپ کرنی ہے۔ اللہ اکبر، حضرات محترم، انہاں ظالماں نبی پاک علیہ السلام دے 8 صحابی تے شہید کر دیتے تے 2 صحابہ نوں گرفتار کر لیا، حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی، اللہ اکبر، حضرت زید بن دسنہ رضی اللہ تعالی قید کر لیا گیا ہے تے قید کر کے مکے اندر لے کے چلے گئے نے تے مکے دے اندر لے جا کے نا انہاں ظالماں نے حضرات محترم منڈی اندر حضرت خبیب بن عدی اور حضرت زید بن دسنہ نو بیچ دیتا ہے۔ اللہ اکبر، ویریا صحابہ میں کیوں نہ کرا، ایتھے دنیا دیاں منڈیاں دے اندر سبزیاں فروخت ہوندیاں نے، دنیا دیاں منڈیاں دے اندر دنیا دی چیزاں ویچیاں جاندیاں، اج مکے دی منڈی اندر میرے پیغمبر دے یاراں دی بولی لگدی پئی ہے، میرے نبی دے یاراں نو جناب بیچیا جا رہا ہے، صحابہ دی بولی لائی جا رہی ہے کہ جڑے جڑے جناب بدر دے اندر مارے گئے سن انہاں دی اولاداں نے خرید نے ان صحابہ نو، حضرت زید رضی اللہ تعالی شہید کر دیتا گیا کہ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی کمرے دے اندر قید کر لیا گیا ہے، ایک کمرے اندر قید کیتا تے میرے خبیب دے بارے پابندی لا دی گئی ہے، سارے گھر والوں نوں کہا گیا خبیب نوں کھان نوں بھی کچھ نہیں دینا، اینوں پین نوں بھی کچھ نہیں دینا، کھان پین تے پابندیاں لگ گئیاں تے میرے نبی دا یار اس کمرے دے اندر ہی ہے۔ اللہ اکبر، ذات محترم، ایک دن پتہ کی ہویا ہے، اس گھر دا جڑا ایک بچہ ہے نا وہ کھیلتا کھیلنا میرے خبیب رضی اللہ تعالی کول چلا گیا ہے، حضرت خبیب رضی اللہ تعالی اس بچے دے کول چھری ہے پھل کٹن واسطے آ کے ایویں کھیلتا کھیلتا چلا گیا، کوئی چیز لے کے چھری اس طرح لے کے چلا گیا تے میرے خبیب رضی اللہ یار اولادا تے انہاں دیاں مثال دیکھ کے بچہ شاید میرے خبیب کو اپنے بچے یاد آ گئے ہون گے، گھر دیاں یاداں آ گئی ہون گیاں تے بچے نوں پکڑ کے میرے خبیب نے گود اندر بٹھا لیا ہے، اے دے کوئی چھری پکڑ کے سائڈ تے رکھ دیتی ہے، اس بچے دی ماں دی نظر پہ گئی، اللہ اکبر، تے انہیں چیخاں مارنیاں شروع کر دیتیاں، میرے خبیب میرے پتر نوں مارن لگا، خبیب تینوں اللہ دا نام میرے پتر نوں نہ ماری، تینوں گرفتار میں نہیں کیتا، تینوں سزا میں نہیں پی دیندی، میرے پتر نوں نہ ماری، تے میرے خبیب رضی اللہ تعالی ماں نوں تڑپدا ویکھیا، اس بچے نوں چھڈ دتا ہے، فرمایا جا ماں دے کول، تے حضرت خبیب فرماندے نے بی بی میں جس نبی دا کلمہ پڑھیا اس نبی نے بچیاں نوں مارنا سانوں نہیں سکھایا، اسی مسلمان بچیاں تے ظلم نہیں کریا کردے، بچیاں نال زیادتی نہیں کریا کردے۔ اللہ اکبر، ذات محترم، میرے خبیب رضی اللہ تعالی زندگی تے ایام تے گزرتے پہلے انہاں پابندی لائی ہوئی کھان پین تے ایتھے گل کرنا چاہنا، اللہ فرماندے نے لہم مغفرۃ و رزق کریم، اللہ تعالی نے وعدہ کیتا ہے انہاں لوگاں نال رزق کریم دا، ایک دن انہاں لوگاں اچانک ویکھیا حضرت خبیب رضی انہاں دے دین اندر اسی کھان نوں دیندے کچھ نہیں تے خبیب تے بھوکا مار کے ہوئے گا کمرے اندر، اللہ اکبر، کہانی ختم ہو گئی ہوئے گی تے جدوں انہاں لوگاں نے ویکھیا کہ حضرت خبیب رضی اللہ تعالی انگور کھاندے پئے نے، اللہ اکبر، انگور استعمال کر رہے ہیں، وہ ویکھ کے حیران ہو گئے، گھر دے ملازماں نوں بلایا، اونوں پڑھو، اینوں سزا دیو، اونوں مارو، کون ہے جنے فروٹ لیا کے دیتا، کون ہے جڑا خبیب نوں چوری چوری چیزاں لیا کے دیندا ہے۔ ایک جوان بولے آؤ یارو کسے نوں مارن دی لوڑ کوئی نہیں، خیال تے کرو نا انگور مکے کدی ویکھے جے، انگور مکے ہوندے ہی کوئی نہیں، اے تے اللہ تعالی ہی پہنچائی جاندا حضرت خبیب نوں ایتھے بیٹھا، جڑا مالک سیدہ مریم علیہ الرحمہ نوں بند کمرے اندر فروٹ پہنچاندا سی، اج میرے خبیب نوں بند کمرے وچ فروٹ پہنچایا مالک۔ اللہ تعالیٰ دا وعدہ لہم مغفرۃ و رزق کریم، وعدہ کریم نے صحابہ نے وعدہ فرمایا ہے، اللہ اکبر، فروٹ کھا رہے ہیں میرے نبی دا یار، انہاں کہا لو جی یہ تے ازمائش اسی پائی سی کہ جناب آ جائے گا ساڈے مذہب اندر، چھڈ جائے گا دین اسلام نو، اس گل تو جناب پیچھے ہٹ جائے گا، ساڈے نال مل جائے گا، پر اینوں تے جناب بند کمرے فروٹ لگتے
پے انہیں اعلان کر دیتا کہ خبیب نو فلاں دن فلاں چوک دے اندر اسی سولی تے لٹکا دینا ہے، شہید کر دیتا جائے گا۔ اعلان ہو گیا جی، اج میرے خبیب رضی اللہ تعالی لے کے جا رہے مدینے دے بازار دے اندر، تے لوگ جمع ہوئے نے چوک اندر، کوئی اپنے باپ دا بدلہ لینا چاہتا ہے، کوئی اپنے بھرا دا بدلہ لینا چاہتا ہے، کوئی اپنے پتر دا بدلہ لینا چاہتا ہے۔ ان کو میرے نبی دا یار تنے تنہا جا رہے ہیں، میرے پیغمبر دا صحابی حضرات محترم جا رہے ہیں، این جناب زنجیراں نال جکڑے ہویا بیڑیاں لگیاں ہوئیاں تے لے کے میرے نبی دے یار سیدنا خبیب رضی اللہ تعالی چلے گئے۔ سولی دے قریب جا کے کھڑا کر دیتا گیا، ایک جوان کہتا خبیب میرے تیرے تے میرا سبب ہے، آج بھی وقت ہی اگر اس گل تو بعد آ جائے نا، نبی دا ساتھ چھڈ دے تو بھی تو بعد آ جائے، اگر ساڈا مذہب قبول کر لے دوبارہ مشرک ہو جائے، خبیب میں منا لینا وا تینوں کچھ نہیں کیا کہے گا۔ حضرت خبیب رضی اللہ تعالی فرماتے نے اللہ دے بندے آتے توحید نہ رہی تے جان دا کرنا کیے، اگر ایمان نہ رہیا تے زندگی دا کرنا کیے، مینوں نہیں چاہیے تیریاں اللہ اکبر ہیلپا، نہیں چاہیے تیریاں محبتاں، میں اللہ دے راستے اندر قربان ہوں ساتھ سمجھنا وا، اللہ دے راستے اندر جیون ساتھ سمجھنا وا۔ حضرت خبیب رضی اللہ تعالی پوچھا گیا خبیب کوئی تیری آخری تمنا تے دس دے، پھر تینوں تختہ دار تے لٹکا دیتا جائے گا۔ اللہ اکبر کاٹھ والیا بندے دی آخری خیر جدوں پوچھی جاوے تے بندہ آندا یار پہلی گل تے مینوں معاف ہی کر دیو، مہربانی کرو میرے تے، یا پھر بندہ کہے گا میرے بچے مینوں ملا چھڈو، میری گھر والی مینوں ملا چھڈو، میرے بہن بھائی مینوں ملا چھڈو۔ میرے خبیب نے یہ آکھیا ایک باری مینوں نبی پاک کول جا لین دیو، مینوں بچے ویکھ لین دیو، گھر بار تک لین دیو، مینوں اپنے گھر جا کے مل لین دیو۔ نہیں میرے پیغمبر دے صحابی نے آکھیا اگر مہلت دینی جے ہور تے کچھ نہیں چاہیے، تھوڑا جا ٹائم دیو تے جاندی وار رب دی بارگاہ وچ دو سجدے کرنا چاہنا وا، رب دی بارگاہ دے اندر دو رکعتاں ہی پڑھنا چاہنا وا، اپنے رب نو منانا چاہنا وا، اپنے رب دے سامنے اللہ اکبر سر جھکانا چاہنا وا۔ ایتھے تے ساڈے تے جدوں کوئی مشکل آ جائے تے بندے نمازاں چھڈ جاندے نے، نکی نکی گل تے جناب بندے دین تو بھجدے پے ہوندے نے، بہانے بنا رہے ہوندے نے، مینوں یہ تکلیف تے نماز نہیں پڑھی جاندی، ایتھے مینوں فلاں مسئلہ تے میرے کول عبادت نہیں کیتی جاندی۔ او اللہ دے بندے میرے خبیب رضی اللہ تعالی سنی اکھاں دے سامنے نظر آ رہی ہے تے کتنے مکے دے لوگ آئے نے تیر تلواراں لے کے میرے خبیب نوں مارنا چاہتے نے، سارے میرے خبیب دے دشمن کھڑے ہوئے نے۔ حضرت خبیب رضی اللہ تعالی نے اجازت منگی ہے تے رب دی عبادت دی منگی ہے، بعض صحابی رسول تیری عظمت نو سلام ہے، کتنا اللہ دی ذات نال پیار ہے، کتنا عبادت کا شوق ہے۔ اللہ اکبر اسی چنگے بھلے ہو کے کھٹے کٹے ہو کے چنگا بھلا اللہ دا دتا کھانے رب دا دتا پانے چنگے بھلے حالات دے باوجود اسی رب دی عبادت واسطے تیار نہیں ہوندے، اسی نمازاں چھڈی کھڑوتے ہیں۔ اللہ اکبر نبی پاک دا یار سوری دے کول کھڑا ہے، دشمن تلواراں لے کے کھڑے، کہندے اجازت دیو میں رب نو سجدہ کرنا چاہنا وا، اللہ دی بارگاہ دے اندر سر جھکانا چاہنا۔ اے او لوگ نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ رب العالمین فرماتے ہیں اسی مومن سودا کر لیا ہے، جان مینوں دے چھڈو، مال مینوں دے چھڈو، بدلے چ جنت لے لو بدلے دے اندر۔ حضرت خبیب رضی اللہ تعالی میرے نبی دے یار نو حضرات محترم نماز دی مہلت دی گئی، آپ نے دو رکعتاں پڑھیاں، اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا، نماز پڑھ رہے نے، اپنے رب نال گلاں ہو رہی نے۔ اچانک خیال ہے خبیب نماز بہت لمبی کرے گا، زیادہ طویل کرے گا، مشرک ہی نہ کہنا اللہ دے نبی دا یار ڈر گیا ہے، موت دے ڈر تو نماز ہی لمبی کیتی کھڑوتا ہے، موت دے ڈر تو جناب بھجیا کھڑوتا ہے۔ اللہ اکبر اللہ دے محترم سلام پھیریا، تیار نے اللہ دے رستے اندر شہید ہونے واسطے، اللہ دے رستے قربان ہونے واسطے۔ کون؟ پیغمبر دے یار میرے پیغمبر دے صحابہ۔ اللہ اکبر ذات محترم اے لوگ کہنے لگے انہوں نے اجازت دے چھٹی بھی جنہیں اپنا اپنا غصہ ٹھنڈا کرنا ہے تے خبیب نو جانو نہیں مارنا، خبیب نو اسی جناب سولی تے لٹکانا ہے، بس اپنا اپنا حصہ پا لوے، ضربہ لا لوے۔ اگے آئے نے مشرکین مکہ، کوئی میرے خبیب دے سینے تے نیزے دی ہڈی مار دے، کوئی جناب لتاں تے پہ مار دے، کوئی چہرے تے پہ مار دے، کوئی بازو چم مار دے، کوئی کمر تے پہ مار دے۔
انہاں نے ظالماں نے ایک ایک کر کے میرے خبیب دے بدن نوں پڑو کے رکھ دتا زخماں دے نال میریاں تیانیاں دے نال حضرت خبیب رضی اللہ عنہ دی اکھیاں ویکھ رہیاں نے اے میری میری وکی چ لگ رہی ہے اے برچی میرے سینے چ لگ رہی ہے اے جنہاں مینوں ماریاں جا رہیاں نے ایک ایک جسم تے جناب پورے جسم نوں پرو دیتا گیا زخماں دے نال اللہ اکبر سونیا گلاں کرنیاں بڑیاں سوکھیاں صحابہ جیسے ایمان بنانا بڑا اوکھا ہے صحابہ جنیاں قربانیاں پیش کرنیاں بڑیاں اوکھیاں نے جسم سارا زخماں نال چور کر دیتا گیا حضرت خبیب رضی اللہ عنہ کہ ایک ظالم اگے ودیا انہیں ماریا حضرت محترم میرے خبیب رضی اللہ عنہ دی کمر دے اندر ایک نیزہ ماریا حضرت محترم ایک برچھی تے زور نال دبا کے کہندا ہے خبیب ہن تے تو چاہندا ہوئے گا اے ویریا ماریا تے پھر اتوں دبا دیتا تے سینیوں پار ہو گیا جے خنجر تے میرے خبیب نو کہندا خبیب ہن تے تو چاہندا ہوئے گا ایتھے میں نہ ہوندا ایتھے اللہ دے نبی موجود ہوندے ایتھے میں نہ ہوندا ایتھے اللہ دے رسول موجود ہوندے میرے خبیب دی زندگی دیاں آخری ساواں چلدیاں پیاں سن جسم وچوں خون نچڑیا پیا سی تے میرے نبی دے یار نے اپنی ساری قوت نو جمع کیتا ہے فرماندے ہوئے اپنی زبان لگام دے تینوں پتہ نہیں مینوں اللہ تے نبی نال کتنا پیار ہے اللہ اکبر ایک جان کی میں ہر جانا سنے نبی تو قربان کر دیواں تو کہنا میں اپنی موت دے بدلے اندر انہاں زخماں دے بدلے چ کہاں میری جگہ تے اللہ دے نبی ہوندے اللہ دی قسم ہے میں اپنی موت شہادت دے بدلے اندر اتنا بھی پسند نہیں کرتا کہ میرے نبی دے پیر وچ کوئی کنڈا لگ جاوے اتنے وفادار نے پیغمبر دے صحابہ میرے نبی نے اتنا پیار ہے انہاں نے دعوے بڑیاں بڑیاں دے نے میں محب رسول میں عاشق رسول او میں صدقے تے قربان جانی ہاں تے عمل والی گل کرو تے میں ملتان جانا عمل والے پاسے کوئی نہیں پیار دے دعوے بڑے نے اے یہ حقیقی محب رسول موت سامنے نظر آ رہی ہے سولی سر تے منڈلاندی پئی ہے دشمن تلواراں نیزے لے کے کھڑوتے جسم زخماں نال چور میرے خبیب رضی اللہ عنہ فرماندے نے اے ظالما اپنی زبان نوں لگام دے میرا نبی ایتھے ہوے میں ہزار جاناں پیش کراں اے دے بدلے چ اینا بھی پسند نہیں کردا حضور دے پیر وچ کوئی کنڈا لگدا ہے اتنی وفا میرے پیغمبر دے صحابہ دی میرے نبی دے نال اللہ اکبر ذات محترم اتنا پیارے کون پیغمبر دے صحابہ اللہ اکبر جنتی میرے نبی دے یار جنتی میرے پیغمبر دے صحابہ نبی دے پیارے نالے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیو سارے نبی دے پیارے نالے رب دے پیارے جنت صحابہ دیتے جنتیو سارے پڑھ کھول قرآن دے برکیانو قرآن گواہی دے رہے آئے امی عائشہ تے بہتان لگے رحمان صفائی دے رہے آئے امی عائشہ تے بہتان لگے رحمان صفائی دے رہے آئے جنہ دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دیتے جنتیو سارے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی حضرت محترم جسم دے آر پار ہویا خنجر فرماندے نے میں نبی پاک دے پیرے چ کنڈا لگنا بھی پسند نہیں کردا آخر کار انہاں ظالما حضرت خبیب رضی اللہ تعالی لٹکا بھی تے سولی تے میرے خبیب نو حضرت محترم شہید کر دیتا گیا اینج اسلام آئے میرے تیرے تک اینج دین پہنچی میرے تیرے تک اللہ اکبر اسلام دے مبلغین پہلے سپاہی اسلام دے اینج اسلام پہنچان دے رہنے اللہ اکبر حضرت محترم صحیح بخاری اندر بھی روایتاں دیئے حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے ماموں جی حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ اللہ اکبر میرے پیغمبر نے بنو سلیم دے جناب قبیلے دے 70 افراد نو کلایا اور جناب بنو عامر دی طرف کلایا اور میں انہوں نے اسلام دی دعوت دینی ہے اللہ دا دین سمجھانا ہے قرآن دا واضح نصیحت انہوں کرنا ہے میرے پیغمبر دے یار چلے گئے نے حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی اپنے ساتھیوں کو کہنے لگے گل سنو میں جانا عمر بن طفیل دے دربار دے اندر کہ میں انہوں اللہ دے قرآن دی دعوت دینا اگر میں انہوں
امان دیتا، مینوں نقصان نہ پہنچایا، پھر تے ٹھیک ہے، اگر انہیں نقصان پہنچایا تو تسی میرے ساتھی میرے قریب ہو۔ چلے گئے دربار دے اندر، عامر بن طفیل جڑا ہے نا یہ بڑا ظالم اور جابر بندہ ہے، اللہ اکبر دے دربار پہنچے تے نبی دا شیر ہے، اللہ دا سپاہی ہے، سر چک کے چھاتی چوڑی کر کے دربار دے اندر گیا ہے تے اے دے دربار دے اندر وہ دنیا دی تاریخاں چکی پھرنا صحابہ دے خلاف، دنیا دی اخباراں چکی پھرنا صحابہ دے خلاف، کدی صحابہ دی سیرت تے غور کر، کدی صحابہ دے کردار تے غور کر، صحابہ دی قربانیاں تے غور کر۔ میرے پیغمبر دا صحابی گیا دربار دے اندر تے نے عامر بن طفیل نے دیکھیا یہ جوان نے میرے سامنے سر نہیں جھکایا، ریت اے رواج اے جیڑا بندہ دے دربار وچ داخل ہوندا ہے وہ سر جھکا کے داخل ہوندا ہے، سر نوا کے داخل ہوندا ہے۔ کہن لگا جوانا تو میرے سامنے سر نہیں جھکایا، حضرت حرام کہندے نے گل سن لے ایو ہی تے تینوں دعوت دین واسطے آیا، سر بندیاں دے سامنے نہیں جھکانا، سر اللہ دے سامنے جھکانا ہے، اللہ دی بات تے نالے جڑے نبی دے سی شاگرداں ساڈے نبی سانو تعلیم دتی ہے، اللہ اکبر غیر دے سامنے سر جھکانا نہیں، چاہے کٹ دیتا جائے چاہے ذبح کر دیتا جائے، سر جدوں جھکانا ہے اللہ دی بارگاہ دے اندر۔ حضرت حرام ابن ملال رضی اللہ عنہ نے گل کی انہیں اشارہ کیتا ایک بندے نو، اونے حضرت حرام دے جناب کمر والے پاسے ماریا نیزا تے چھاتی والوں نیزا باہر آ گیا۔ حضرت حرام ابن ملال جو پہنچیا دین تے میرے تر تک، آج صحابہ دیاں داستاناں تینوں یاد ہی کوئی نہیں، آج صحابہ دیاں قربانیاں تے وفاواں تینوں یاد ہی کوئی نہیں، جناب چھاتی وچوں باہر ہو گئے دا نیزا۔ حضرت حرام ابن ملال رضی اللہ تعالی فرمان لگے اے نیزا کڈیا نہ تے خون دا پھوڑا نکلیا تے میرے نبی دے یار نے ہاتھ بھر لیا، خون دے نال چلو بھر لیا تے اپنے سر تے ڈولیا، اپنے چہرے تے ڈولیا تے فرماندے نے فوت و رب کعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا، اللہ دی قسم میں کامران ہو گیا۔ وہ لوگ حیران ہو گئے کہ جڑے لوگ نے جڑے مرن نو ہی کامیابی کہندے نے، جڑے دنیا چھڈ جان نو ہی کامرانی کہندے نے، فرماندے نے میں کامیاب ہو گیا، میں کامیاب۔ انہاں ظالماں میرے پیغمبر دے 70 صحابہ نو شہید کر دیتا، ایک ایک میرے نبی دے یار نو قتل کر دیتا گیا ہے، ایک ایک میرے نبی دے سپاہی دے اللہ اکبر گردن اتار دیتی گئی ہے۔ صحابہ دین دی خاطر 70 شہید ہو گئے، اسلام تیرے میرے تک پہنچان دی خاطر صحابہ ذبح کر دیتے گئے نے تے دنیا تے جاندے جاندے میرے نبی دے یار کہندے پئے نے اللہ سونیا ساڈے نبی نو ساڈی خبر پہنچا دیا جے، ساڈے نال کی واقعہ پیش آیا ہے، اللہ سونیا ساڈی قوم نو پیغام پہنچا دیا جے، اے باد صبا ساڈی قوم نو جا کے دس دے ساڈی اللہ تعالی نال ملاقات ہو گئی ہے اور ملاقات ایڈی چنگی ہوئی ہے، رب ساڈے تے راضی ہے، اسی سونے رب تے راضی ہاں، اللہ ساڈے تے راضی ہے، اسی سونے رب تے راضی ہاں۔ اللہ اکبر ذات محترم انج قربانیاں دتیاں میرے نبی دے یاراں نے، اللہ دا قرآن کہندا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ میرے پیغمبر دے یار جنہ اللہ نے تجارت کی تھی، جانا اللہ دے رستے چ لٹا گئے، مال اللہ دے رستے چ لٹا گئے تے اللہ دی جنت دے وارث بن گئے نے۔ اللہ اکبر کون پیغمبر دے صحابہ انہاں دتیاں نے جانا نال مال دتے نے، تائیوں رب نے رتبے کمال دتے نے۔ صحابہ نو یاد رکھو، صحابہ نو بھلا نہ بیٹھے آجے، صحابہ دین دے داعی نے، صحابہ اسلام دے گواہ نے، اسلام دے محافظ نے۔ یہ اسلام میں صحابہ نہیں تو پھر اسلام دے پلے کچھ نہیں بھائی۔ اگر صحابہ اسلام تو نکال دیتے جان تو پھر اسلام کھوکھلا ہے۔ اسلام میرے تیرے تک صحابہ کرام نے پہنچایا ہے، رضوان اللہ علیہ مجمعین نے، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے رتبے کمال دیتے نے، تائیوں رب نے رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، نبی دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے،
گھر بار دین اتوں وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین گلا میرا نا کافی خراب ہو گیا انشاءاللہ پھر کسی دن آج دا پروگرام یاسین عبداللہ سی ڈی سینٹر تو بھی انشاءاللہ تو مل جائے گا اور کاشف اسلامک سینٹر تو بھی تو مل جائے گا انشاءاللہ انہاں پائیاں نال پیار کریا کرو محبت کریا کرو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان آپ نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ جتنے اہل ایمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبروں میں جنت دا باغیچہ بنا دے یا اللہ جتنے مسلمان بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما یا اللہ بیماران میں شفاء کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جتنے مسلمان بیمار نے شفاء کاملہ عاجلہ عطا فرما آج دے اس پروگرام واسطے جتنے نوجوانوں نے محنت اور کوشش کی تھی اللہ سارے دیے محنتوں کو قبول فرما رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا یا اللہ اسی تیرے تے راضی ہیں تمہیں ساڑھے تے راضی ہیں یا اللہ صحابہ اکرام دے درجات بلند فرما یا اللہ سانو ہی ان جیسا ایمان نصیب فرما دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین